اکبر، ایہدے نال وی جڑ گیا سی فرار۔ اکبر آکھیا سی جکھڑاں دے ڈاکے تے میں آکھے، اوہ نہ مار چھڈیا سمیرا لوہار تے ہے سی تھانیدار۔ پر دوواں گلاں نوں چھڈ دیو، میں دسو کہ کیہڑی اے ٹھار۔ اوہناں آکھیا اے خیری گھر آ گیا اے، نال بندہ گھل کے تھانے دکھانے جا دربار۔ نارد اٹھیا گج او، مول توں ملاح مٹھی چ کیتیاں، سن کے بندوقاں دے وج او۔ مما گامے دا ملاح کھبی اکھ ٹکانا، زیارت تے ویاہ تے آئے، اودوں مجھلی دا آ گیا کھب او۔ دتا کے چرکا جیہا اٹھیا، چڑا چھڈ کے منہ پربھات نوں گیا لگ او۔ آکھے یارا سردارا علی دیا، مانی بھرا تہاڈا، بنی بھیڑ دے ویلے مینوں نہ جڑیا چھڈ او۔ لوہاراں دی حویلی توں پلاندے پوندا جاندا اے، اگوں آ گیا کوٹ امیر شاہ دے والا چھب او۔ ہن وڑا کے دائیں دی حویلی نوں جا وڑیا اے بھج او۔ اڑ کے اگ والی کوٹھی نوں وڑن لگا۔ اودوں دائی نوں پتہ لگا، اوہ طریقے دے اُتے کڈھوں دتا اے دب او۔ دائی آکھیا، بچے مرن کبھاراں دے، چوترا پٹا چھڈیا نے کھوتے ساہے دے دیندے چھڈ او۔ ممے آکھیا، دائی میں تاں مما گامے دا ملاح، ساڈے اُتے شمیرے لوہار چھڈیا گھت ادرج او۔ دائی آکھیا، خنزیرا سانوں وی مراؤں اے، اس پچھاں نوں جا وگ او۔ مما کال نال چوترے توں لتھا، موڑ وڑا کے امام کول نوں جا وڑیا، اندروں کنڈی چا دتی۔ آکھے، میرا اتھ چنگا جاسی گیا ڈھوک سبب او۔ دو دیہاڑے بھکھا تسا وچ امام کوٹ دے پیا رہیا، ولا راہ دا اللہ کیرے دے چنگے پڑ دے لیا کج او۔ پر اس دیہاڑے ملے نال گکھڑاں دے توڑ نبھا چھڈی اے، جویں لانگیاں the very وی مکائی آئے سارنگ جج او۔ نارد نوں آئیاں شمیرے ہاشمی مارے دیاں، گاڑے نوں خبراں دتیاں نے جا سپاہیاں۔ آکھن گاڑیا، شمیرا تے ہاشمی تھانیدار گکھڑاں مار چھڈے نی، توں اپنی کر لے کاروائیاں۔ گاڑا بھج کے دفتر نوں وڑیا، جمنی جا پھرولی، حاضری ہاشمی تھانیدار دی لا چھڈی، نالے تاراں پولیس وال جھٹ وگائیاں۔ گاڑے سپاہیاں نوں آکھیا، بندوقاں بھیڑ لیو، ایہناں گکھڑاں نال ہنے جا کرنیاں جنگ لڑائیاں۔ او سویرے سپاہیاں آکھیا، گاڑیا ساڈا چونے رنگا جواب ای۔ ایہناں گکھڑاں توں اگے مسے نکلے اوہنے آ کھٹ دہائیاں۔ ایہناں گکھڑاں دیاں گلاں کشمیروں پچھ لیو۔ ایہناں سر دوپاری دوئیں شریک مار گھتے۔ ایں ویہندیاں رہ گئیاں کل خدائیاں۔ ایہناں گکھڑاں دیاں گلاں کلوروں پچھ لیو۔ ایہناں سکا چرچا مار گھتیا، مڑ ویر کڈن منگیا اے سائیاں۔ ایہناں گکھڑاں دیاں گلاں ملاں سپراواں دے وچ پچھ لیو۔ ایہناں سکا جوائی مار گھتیا، اتوں سپراواں پئیاں دتیاں بیڑ گوائیاں۔ ایہناں گکھڑاں دیاں گلاں ہسپتالوں جا پچھے نا اکبر حوالدار کولوں، جیہنوں کھوگ لگا اے، پرچے دے وچ کہاڑیاں سجا لکھائیاں۔ اس ویلے گاڑے آکھیا، کوٹ دے بندے لے کے پیچھے تھڑے تے باہر اساں مگروں جٹ نوں گھر دین آئیاں۔ ہن ولا کے لئی جاندا دے دلاسے تے ڈھائیاں۔ سپاہیاں آکھیا، گاڑیا چنگا رہ جاسیں، جے کدی توں وی نہ جاویں تاں سانوں ایتھے مار گھت گل دے وچ گھت کے پھاہیاں۔ ہن ترپی ہیٹھاں لا لیا سوں، چودے نمانے ہو کے وگے جاندے نے، او پچھلیاں گھراں دیاں تانگاں نے من توں لاہیاں۔ نارد اٹھیا نچ کے، مشتاق کھڑا کیا پار نکل چلیے، رات اج دی جاویے بچ کے۔ جٹ نوں گھر دی لاہ پاؤنا اے۔ گل سانوں ساہ نہ گھتن وچ انہاں کوٹھیاں دے۔ گھت کے دھمی جج دے پیش ہو جاساں اے۔ وی مالک ٹر گل چا ہوئی سچ تے۔ مشتاق آکھیا، ملیا ترکڑیوں کے راہنا، اے دھوں دے بدل ہوندے، ہک دیہاڑے کھڑے سر پار ہو جاندے نیں وس کے۔ اساں عزت دے مگر دینا سر بلا کے، پچھاں کوئی نہیں جانا ہٹ کے۔ پر وچ 14ویں صدی دے گکھڑاں وی مکا چھڈیے، اگاں جا تلسن توڑ صرافاں دے ہٹ تے۔ او گکھڑاں نوں لکھیے توڑ دیو دی جانیاں جگو۔ او تھانے لوہار پچھوڑ دوندا سن۔ او پچھاڑ داڑیاں دی فاشی گل نگات گا۔ نارد نوں پھیرے کوٹ آلا ملوک نکل کے موڑ تے آ گیا اے۔ گکھڑاں دیاں کیڑاں پہلے ہی دے چار چفیرے۔ گکھڑاں تیاری چا کیتی، سامان سٹی جاندے وچ مسیت دے، سنجے کر کے نکلے جاندے ویہڑے۔ مشتاق آتے سائیکل پھد لیا اے، بندوق 11 گولیاں آلی، پراں کول نوں نکل جاندا قدم دھر ترکھیرے۔ شمیر محمد آکھیا، او ویکھو نا، کوئی گکھڑ نکلے جاندا اے، اوہنوں ایتھے پھد لیو گھت کے گھیرے۔ صدیق رفیق یار علی دا جدوں مچھ بھجدے جاندے۔ یارے آکھیا، راٹھا، آ پتے لگ جاسن تیرے تے میرے۔ اپنی بلاونی ملاح دی، پرتینی گکھڑ دی دے نشانی۔ جویں تامے دے اُتے باز لاندا مار کے پھیرے۔ گکھا للکار چا ماری تے گھٹی مٹھ بندوق دی دھن گکھڑ دے جیرے۔ او دیہاڑے ملاح مٹھی چا کیتیاں، موڑ آلی دھاڑ وی چل کے بنی جاندی مورے، پر چلی دھاڑ دی میرے کولے کول نشانی اے۔ او گلاں تو آیا، چلی دھاڑ گلاں دی آئی آ۔ او پچھلی رات وسدی گئے نوں چھاڑ بتھیرے۔ او جگیاں نال کی مار کیوں ملوک نظام دا۔ او شریک ودے ودے لیو، گواریو چھڈیو میرے نوں پھیر۔ نادود ڈانڈو بارے گاڑا سپاہیاں لے کے ڈیری والے سکول کول لنگھیا جاندا اے۔ اگوں باہر کھلاں دی تو امیر مموں دے گھراں نوں لے لیندا اے۔ نالے جس ویلے قلعے the what تے اپڑے، گاڑے سپاہیاں نوں آکھیا، لمے ہو جاؤ۔ امیر مموں دے رکھ مارو سد گکھڑاں نوں، مت لگے نہ ودے ہوئن باہرے۔ امیر مموں دے پنج کے ست سد گکھڑاں نوں مارے، انہاں سد کوئی نہیں دتا، گوڈو گھوڑی ہو کے رڑھ وگے پنجے کے چارے۔ جس ویلے وگھے the what تے اپڑے، گاڑے آکھیا، امیریا، انہاں گکھڑاں نوں ماریں چا سد دوبارے۔ امیر مموں دے سد ماریا، اگوں نہ کوئی نہیں دتا سد بلارے۔ او رڑھ کے پکی کندھ دے ہیٹھ جا وڑے۔ بلا راندا گاڑے تو اجے گکھڑاں دے چینوں رہ گئے بارے۔ رڑھ کے وڑے وچ مسیت دے۔ گاڑے آکھیا، امیریا، مارو سد گکھڑاں نوں، پر سر اتاں نہ کریں۔ اتوں گولیاں دے جسے نہیں چھٹ فوارے۔ امیر مموں دے سد ماریا، نالے جاتے چا گھتی۔ آکھے گاڑیا، سامان انہاں دا پیا ای وچ مسیت دے۔ او خالی ہوئے پئے نیں واڑے۔ ہن کدوں ہیٹھ لہہ وگے، اگوں خالی ڈٹھے نیں کوٹ چبارے۔ گاڑا بھج کے اندر وڑیا، تاں وی لاش ہاشمی تھانیدار دی ڈٹھی۔ آکھیا، ہاشمی تین مریواں ہڈوں نہ دیندوں، جے کدی میرے نال چا کریندو کجھ اسارے۔ چا کے منجی دے اُتے گھتیا، پیٹی گکھڑاں دی پٹ چھڈی اُتے، کڈھ کے پوے چھیندے لال سلارے۔ ہن لاش میرے لوہار دی پئے ڈھونڈیندے نیں، ملا راندا توڑ نال گھریاں دے جا کچھی اے۔ حویلی توں داہ کرے لدھی نے باہرے۔ گاڑے آکھیا، لوہارا، چنگیاں کیتی جانا راہ سرداریاں، کئی گھر اجاڑی جانا پچھلے پہرے۔ او لوہارو شمیر دیاں گڈیاں گوگلیاں نال۔ او توڑ کر گیا کھا لارے۔ او بجلی او دوار دیڑے برا سنیا بنے۔ او یار کوئی زمین چھاڑ دیا، زمین لگی ساڈ لگا دیا۔ نارد اٹھیا کر نتارے نوں، شمیر کھرل بھج کے لوہاراں دی حویلی نوں جا وڑیا اے۔ ستے جا جگایا شمیرے دے بھرا یارے نوں۔ آکھے، یارے، اجے تائیں ستا پیا ایں؟ مکان تے چھٹیاں بندوقاں، کنیں سنیا ڈھیر بلارے نوں۔ ہاشمی تے شمیرا چھاپے تے آئے ہن، پچھاں کوئی نہیں پرتے۔ موت اوتھے ہی نہ بیٹھے ہوون جھل کے سارے نوں۔ یارا لوہار شمیر مموں دا بھجدے جاندے، قدم دھر قرارے نوں۔ پر اس دیہاڑے بھیڑے دھڑے لوہاراں دے نوں، ولا راہ پانی لگا نے چھکڑ والے جا کیارے نوں۔ شمیرے دیاں بڈھیاں گوگلیاں نال دے۔ او یار دوڑ کر گیا کھاؤ نوں۔ او یار پچھلے یار بیڑ پلاس نوں جا بنے۔ او اللہ کوٹ لگی ساٹ نغارے نوں۔ نارو چاڑھی تانا، یارا لوہار شمیر مموں دا بھجدے جاندے، گاڑا نکل کے آ گیا ساماں۔ آکھے کون تے کدے نوں سائیں جانا؟ شمیر مموں دے آکھیا میں کھروڑا تے یارا بھرا شمیرے لوہار دا اے۔ اوہراں نکلیا بندوقاں دیاں سن گھمسانا۔ ہاشمی تے شمیرا چھاپے تے آیا، پچھاں کوئی نہیں پرتے۔ دیر کھڑا نے وقت ویہانا۔ اس ویلے گاڑے پھائی بھج کے تھبی یارے لوہار نوں گھت لئی اے۔ آکھے یارے ترکڑیاں ہو کے راہنا۔ ہاشمی تے شمیرا ٹلے بھار دے بن گئے، توں ایتھے حکم لویں کمند دا باہنا۔ او دیہاڑی او یار جیہڑا او کھا گیا شادی ڈگ دیوانا۔ یارے آکھیا، شمیریا، جے کدی دکھ بھراواں دے مندے نہ ہوندے، مسن وگ جن مرا کے کیوں پچھتانا؟ جے کدی دکھ بھراواں دے مندے نہ ہوندے، باتی بار بھرا مرا کے جھمرے والے راہ دے اُتے جا ڈلانا۔ یارے آکھیا، شمیریا، جے کدی دکھ بھراواں دے مندے نہ ہوندے، جلا مہندے دا ترے بھرا مرا کے سد مریندا رہیا، تے اوہنوں کھاون آ گیا چک چمیانا۔ او دیہاڑی دیاں، او دوارا نوں پے گیا۔ او یار کبار نوں لڑا، او دوارا جو جول گئے کڑدا جوانا۔ نارو اٹھیا ناچو۔ شریف گکھڑ ملانیاں دوویں رل کے نکلے، تکی جاندے نیں کھوہ رڑھے والے دی تک او۔ ویلا پچھلی رات دا اے، ستا جا جگایا نے سمیلی لک او۔ سمیلی آکھیا، بھائی شریف، معلوم ہوندا تینوں تاں بھیڑ بن گئی اے، گل سچی ڈیڈھ دی چا دس او۔ اس ویلے شریف آکھیا اے، سوا پئیے بندے دوویں مار گھتے نیں، دوئے پچھاں نوں گئے نس او۔ آ لے لے بندوق، جا مکان تے، جے مشتاق ہووی تے نپا کے آویں اس دے ہتھ او۔ سمیلی بھجدا جاندا چک مٹھمے توں ممے رل اٹھا لیا۔ آکھے جا مکان تے، گکھڑاں دا پتہ کر کے پچھاں جھپدے آویں ہٹ او۔ مما رل بھجدا جاندا کھا لاندے والا کھلا ٹپ او۔ اگوں پولیساں ڈٹھیاں، ہٹ کے نال کھالے دے بننا جاندا اے۔ کمان کن مگر چا کیتا، آکھے میں 11ویں پیر دے دیساں، جے کدی ایتھوں جاواں بچ او۔ اروڑے والے تے اپنے آکھے سمیلی بیلی بن کے دھوکا کیتا ای۔ میں پولیساں ڈٹھیاں توں مسے نکلیا، لکھ دہائیاں دے کھٹ او۔ سمیلی آکھیا، بھائی شریف، گڈی میں ایتھوں بالی اے، چلیے کول مار سمیل لیو، پولیس آپے لیسی گی ڈک او۔ باں ویلے کھوہ دی سلھ تے اپڑے۔ سمیلی آکھیا، بیلی بن کے دھوکا کیتا ای۔ سمیلی آکھیا، مار جی لج پیو دادے والی آئی، ایہناں پرانیاں دیاں چار راتیں چا گھت او۔ مار سمیل اندر بہا کے موٹر تیار چا کیتی اے۔ نوکر نوں آکھے، رب نوں سارا کڈھ کے آؤنا ای پک او۔ جاندے نوکر نوں شمیرے تے ہاشمی مارے دی پائے گئی اے دس او۔ آکھے مار جی، دو بندے مار کے استاری ہو کے آئے نیں۔ اگاں جی انہاں نوں گھتنی اودے چا گھت او۔ مار سمیل آکھیا، جا ڈوگر تھانیدار نوں لے آ۔ کلا جیل کائی نہیں گھتی وچ کوٹھے تے بیٹھیاں گکھڑاں لیا نپ او۔ پر اس دیہاڑے مار سمیل دا سارا پٹھا میں لگ پیا، لارا دا لعنت مانی والی بیٹھا کھٹ او۔ او یار دوئے لادی او جڑے، او وگیو جا کے آئی کرنے۔ مرد اٹھیا، مار کے تاڑی، مار سمائل نال گکھڑا نے انج کیتی اے، جیویں اکبر رل کیتی آہی سرے گاڑے دی واری۔ مار سمائل آکھے میریاں گلاں نال کپتاناں دی، جے دیہاڑے بھولی امان دے دستخط کر کے اوہنوں چھڈیا لکھ استاری۔ پر مار سمائل دے وس نہ کائی اے، اوہنوں اگلی عمراں وتی شیمو کنجری دیاں، پچھلی عمراں پئی کھویندی جھوٹ کباری۔ جس ویلے پولیس نوں گواہی دی لوڑ پوے، مہر نوں سد لیندے جویں تازی لیندے ڈور شکاری۔ پر مہر مسن موئے توں پچھے لالیاں والی بس ہو گئی اے۔ دیوا لا یار کملیا، دوست محمد دی لگی رات دن نت کچاری۔ او غریباں دے اُتے ترس کریندا اے، ایسے دے ہوندی نہ سرداری۔ پر او نیک اشراف سنیندا اے، مکے جا کے حج گزاری۔ ہر قسم دے ڈھولے، ماہیے، دوہڑے، گانیاں دی ریل بھروانی ہووے یا خریدنی ہووے، تسی گولڈن کیسٹ ہاؤس، ایم مجاز، صرافہ بازار، چنوڑ نوں یاد رکھو۔ او نوازیا توڑ کھلاری، او سامل ویڑا کبر نوں قید چھیڑیا۔ او یار رکھے، او شان وچلو سانا دیا جاسی او بار سنوری۔ نارد نوں آئیاں، ویلا دھمی دا ہویا، پولیس چڑھ مکان تے آئیاں، گاڑے حکم چا دتا ہے، کائنا گتی ڈھل سپاہیاں۔ مختار نوں ملکھی والا سڑاں کولوں جا نپیا نے، او مریضاں دے اُتے ودھا دیندا جا دوائیاں، کئی سگڑے والے نوں کیتی جاندے نے دھائیاں۔ کوارٹراں دے وچ بیٹھن پولیساں وڑ گئیاں، چہرے دے اُتے چھڈ گئیاں نے شاہیاں۔ او پنساری دی لوہ لے کے گیا، لعنتی نہر دے اُتے کھڑایا، آمدی پولیس نوں ویکھ کے ہیٹھ لاہ کے بڈھ نوں بنھیا جاندا ہے۔ حاضریاں جکو والے بنگلے سجا لوائیاں، مشتاق نوں لائل پور نپیا نے، او سرکاری ہسپتال دے وچ پٹیاں نے جا لوائیاں۔ 8 وجے چنیوٹ اکٹھے آن کیتیا نے، گاڑے آکھیا نا لے چلیے اس مکان تے، اندر گھت تھاڑ چھڈیے، مڑ پولیس نال نہ کریسن گے جنگ لڑائیاں۔ بڈھڑی جی ماں گکھڑاں دی اپڑ گئی کول مولوی محمد ذاکر دے، اوتھے جا کیتیاں سال دہائیاں۔ 11 وجے مولوی محمد ذاکر تار چا گھلی اے، آکھے ظلم کیتا نے نال گکھڑاں دے، جے کدی ہن ساڑ چھڈیا اے، اتوں میں قانون دیاں کر دیساں کارروائیاں۔ ایس پی لائل پور والے آکھیا، او گاڑیا، انہاں دی چالان کر کے گھت وچ حوالات دے۔ مولوی محمد ذاکر دیاں گڈھڑیاں کس نے چائیاں؟ او چوتھا وزیر قانون دا، پر اوہنوں جاننیاں کل خدائیاں۔ او دیو مشکل بن گیو گکھارو چھڈو چولا دے۔ او جیویں بکریاں جاندیاں رات قصائیاں۔ او یار تھانیاں لوہار پچھے تندر سین۔ او لڑا دیو گکھاڑیے۔ او لڑا دیو پتہ نہیں دیوانی رو بنائی۔ نارد اٹھیا لمبے لے کے ڈانڈ دے۔ ساڈی گکھڑ گھر درکھاناں دی، وچ چنیوٹ دے لاندی 36 تاری ہو کے بیٹھا ہے۔ اوکھے پیا ٹپیندا جٹ ارمان دے۔ ستویں دیہاڑے پولیس نوں پتہ لگ گیا، درکھان پھد لیاندے وے تھانے دے۔ میتاں نال مریندے جویں رن دے اُتے ہوندے کٹ ودان دے۔ ست دیہاڑے مریندے رہے، پر گنہگاری ہو گئے جگرے ویکھ جواناں دی شان دے۔ پیٹا پٹ تے تانا رہے شام دا، او پوترے علام دین درکھان دے۔ لج پیو دادے والی رکھ گیا نی، او مریداں نی علی شاہ مردان دے۔ صادق تیاری تے کیتی، اودوں خطرے مٹ گیا سو اپنی جان دے۔ 14واں دیہاڑا ہویا اے، 15واں دیہاڑا ہویا، پیش ہویا چھٹ جا کے کول کپتان دے۔ پر 21ویں دیہاڑے گکھڑاں دیاں جھنگ نوں چالیاں پئیاں ہوندیاں، ملہار داؤدو کم گئے نے دھی چلان دے۔ اوئے مشتاق گکھڑا کیا ہے؟ اوئے درگڑو گرانو ویرو۔ اوئے گریاڑیو گدی دے۔ اوئے دعا مالک بڑ جا ڈول ڈول۔ نارد کیتا کم تیاری دا، گکھڑاں دیاں جھنگ نوں گئیاں اوتھے لانا، پتہ نہ لگا مگروں پہلو ٹین دے ہتھ پساری دا، موکھی چھابلی دا ککوڑی بیلی گکھڑاں دا، مکان تے لوٹی مورے گھت کھلوتا اے، 12,000 قرآن شریف دے وچوں کڈھ کے لے گیا۔ او لعنتی بنیا عمراں ساری دا۔ سردارا بخش لت دا، لالی گھر بہہ کے صلاح پیا کریندا اے۔ آکھے مکان تے پائی گئی لوٹی، ملوک لئی جاندا اے جو ساری دا۔ مگروں ماں سد کے پئی آہندی، وے بیٹا سرداریا، مونج لبھی تے ضرور لے کے آویں۔ میں تے ڈاڈھا ہوندا گل کٹائی دا۔ اگے وڈکیاں کم پیا کیتا اے پاگ تندی تے تاڑی دا۔ سردارے مینوں لا مونج دا کچھ گھت لیا، ٹوکری چھلیاں دی بھر کے سر تے رکھ لئی۔ ہن بننا جاندا اے دل راضی، جا کیتا سامان تیاری دا۔ صادق نواب دے کھڑا مسیت چ بیٹری تے مائیکروفون پٹ لیا اے۔ تے او جا کے ویچیا، دنبہ دوزخ دا بنیا اے۔ چور بنیا سچی پاک کچہری دا۔ دکان والے اطلاع دے کے تھانے نپا چھوڑیا اے۔ 7 دیہاڑے ٹھاکر جا بڑکائے، اٹھویں دیہاڑے 1000 بھر کے چھٹا اے۔ بلا راہ دا چنگا، جا وکیا مال وپاری دا۔ یارا نواب دا کھلو پیٹی داج آلی چا کے لے گیا اے۔ گھر جا کے پیا ویندا، آکھیا اج میں چنگا لٹ کے آندا مال منیاری دا۔ تریے مہینے دے کے بہن پرنا سی، واں چ کیتا تے بہن کواری دا۔ شیرا ممان دا ککوڑی، جوڑیاں ٹاکاں دیاں پٹی بالے لا کے لے گیا اے۔ یعنی تردد چ کیتا اس مکان اساری دا۔ او شکلوں پچھاتا تکھوں مرام دا اے، کدوں دھوتیاں لاندا ڈانگ للاری دا۔ او بے نکاح اولاد جم کے بیٹھا اے، شالا سیک لگسو دوزخ دی باری دا۔ امیر محمد دا کھروں کتریا ای، مشین تے گھڑی لے گیا اے۔ دو گڈوریاں بور لے جاندا رہیا نت دیہاڑی دا۔ پر جنہاں دے نانکے بھنڈ تے کنجر ہوون، او انہاں نوں پھٹ نہ ہوندا اے تڈیاں گالی دا۔ یارا ممان دا ککوڑی گاہنے والا ڈبہ تے لکاراں کڈھ کے لے گیا اے۔ ہن سیٹھ بنیا بیٹھے ای تھتی ساری دا۔ شالا چڑھسو تاپ کتائی دا۔ اتوں رڑکا پیر دی سر گیا بیماری دا۔ پر بوا کوٹ امیر شاہ دا چھٹیاں کوٹلا چک مٹھرما۔ بس کر ولا راوا، نہ کی لینی گدڑ دا ساری دا۔ او اڑیا گکھڑو شالا، جھوٹو پکوڑیاں نے۔ او شیر گئے گلوانی۔ او لگا جنڈا نبی، نبی رتیا باغ کچہری دا۔ دارود پیا چڑھ سوا تے، گکھڑاں دا سال مقدمہ کلیٹ ہو گیا۔ سودے بیٹھے من رضا دے، سال توں پچھے تریک نکلی اور ربوے بھگتے نہ آ کے۔ کار آکھیا، سن وے ناردا، توں تاں نا حکومت ڈاڈھی اے۔ پولیس مٹھی میچ کے بہہ گئی، کول ہاشمی تھانیدار مرا کے۔ کال آکھیا، سن وے ناردا، تینوں پولیس دی اک ہور وی دینی اے گل سنا کے۔ رجوکیاں توں بھانا تھانیدار مرا چھوڑیا اے۔ پکے جمرے توں لاہندے سر دوپاری، اگی دے چھڈیاں ڈاڈ مچا کے۔ نارد آکھیا، بس کر کر خدا دی اے، توں مینوں کیوں لیا ڈھیر ستا کے؟ اے نہ پورا سڑیں جوڑا سدھواں دا، چنیوٹ آلی پل تے سوتے نال گولیاں دے بن چھڈیا اے۔ اللہ یار کے سدھو اندرے ودے نی دکھ پچا کے۔ اے نہ پورا سڑیاں بھولی ماں نوں مار گھتیا، مڑ سیل کریندا گیا یا چنالے وچ دریا دے۔ اے نہ پورا سڑیاں چراغ بالی رنگے سیر چھڈے نے، ناردا نظام جبرو رنگے وی گئے کنڈ لوا کے۔ او یار گارا نیو مان یار دے۔ او یار نیو یار گکھڑا دیا۔ او لڑا گئی اوئے، اک واری آیا، رب چھڈیا پھر لڑا گا۔ نارد نوائیاں گکھڑاں دی تریک اصلے دی۔ جھنگوں نکلدیاں نوں ویندیاں کول خدائیاں، گکھڑ ربوے تریک بھگت کے نکلدے، جویں دیگر چھباں دے وچوں آندیاں تر مرغائیاں۔ نکا جیہا چھوکرا مختار دا بھجدا ہوندا، او جفیاں چاچے عظیم نوں پائیاں، سپاہی پرتیا کڈھیاں گالیں، چاٹاں دو چھار نوں لائیاں۔ مشتاق ہٹ کے ڈٹھا اے، اندر گکھڑ دے گئیاں نیں ٹپ کڑائیاں۔ او جو سنبھال کے پیٹی سپاہی دی تروڑ چھڈی اے، ائیں دھن پتر پئے جمے نیں مائیاں۔ سنے ہتھ کڑیاں مار مار کے دتیاں نیں پٹ تباہیاں۔ ائیں گوڈیاں دے ہیٹھ دے کے بہہ گئے برے ڈٹھے حال سپاہیاں۔ او ڈر سپاہیاں دے بھا دی کتبوں کھڑی کھڑی اے، بلہ راہ دا اتوں چھٹاں گڑے دیاں آئیاں۔ جے کدی طریقہ ملک وسیلہ بن نہ جاندا، نہ ہاشمی تے ہاشمی دے رلا چھڈاں۔ مڑ اگاں کردے جاندے جنگ لڑائیاں۔ تریا سپاہی بندوق سنے دفتروں جا وڑیا اے۔ اگے مشریٹ دے جا کیتیاں سال دہائیاں۔ او دیہاڑے مشریٹ منشی کتاباں سٹ کے بھنے ہوندے نیں، ولہ راہ دا دروینی بنگلیاں نوں آئیاں۔ نارد اٹھیا اعتبار نوں، گکھڑاں دی تریک اصلے دی، گواہ وج کے گئے وڑ دربار نوں، چواں گواہیاں ڈیڑھ کے دتیاں کڈھ نروار نوں۔ پہلا گواہ شیراں مہماندہ ککوڑی بھگتیا اے، توڑ جا کے دتی اے مت کبھار نوں۔ دوآ گواہ زیادہ جھنڈے دا جوڑا بھگتیا اے، چنگا رکھ کے آکھ جوائی دا، سوہریاں والے پورے گیا کر تیار نوں۔ تریا گواہ شمیر کھرول بھگتیا اے، جیندی ماں تخم کھتریاں توں قرضے دے وچ لیا، لاہنے تے لیک مرائی پچھلے سارے آئی آئی لا ادھار نوں۔ اوپر چٹ دے ترے کپڑے لے آسوں، ٹھٹھیاراں پچھے پے چاڑھے رنگ سلوار نوں۔ پر گناہ ماواں دا ہوندا اے، ملا راں دا کیہڑا، الاما دینا ہوندے پیو ماواں دی یار نوں۔ چوتھا گواہ یارا مدئی بھگتیا اے، سارا ٹولا بے ایماناں دا، او راضی گئے کر سرکار نوں۔ پر بیڑا بے ایماناں دا راہ بڈھنا، ولا راں دا کدوں لگنا پار نوں۔ نارد کیتا کم چڑھائی دا، ڈھولے ولرا گکھڑاں دے جوڑے، پورا کیتا حساب ونڈائی دا۔ مار سمے نال گکھڑاں دے کھوٹ قمتاں، چنگا نی سو کیتا کم چنگیائی دا۔ شیر مسلی ڈھولے ولرا دے جوڑے، باہلا تے ڈاڈھا لگا دکھ جوائی دا۔ اگے شیر مسلی دی دھی واندی رہی آئی، ڈھولے اس دے جوڑنے آس، چوڑا چمچا بن کے کردا وتدا کم کھتیائی دا۔ شیر مسلی دی نونہہ سارے لالیاں دا پرمٹ کٹائی وتدی اے۔ کسے دیہاڑے پلہ پھس جانا جاندے پئے راہی دا۔ پر مار سمیر سمیلی جلو دے نوں ٹبر دے کے ستو جلو دی لئی آئی مچھانی۔ مار نوں بال کوئی نہیں سو سمجھیا گڈڑی لعنت دی چائی دا۔ پر او ڈگی دے کے مسلی توں ڈھولے جے جڑائے۔ اگاں اک دیہاڑے بجدا رس گیا پیڑ مدائی دا۔ نارد اٹھیا لمبا لے کے ڈھانڈ دا، مار سمیل علیا من گلو توڑ لالا۔ حیات دا کھوکھر تریاں ڈھولے رل کے بنائے، ہن بجدا ویکھی کپیڑ میدان دا۔ لالا حیات دا کھوکھر، لالا حیات دا کھوکھر دبا کھوکھر اے، کھوتا اے بھیڑے سان دا۔ بھاویں پچھلیاں وی مار سمیل نوں دے چھڈے، سانوں کوئی نہیں لگدا دکھ ارمان دا۔ علی امان دی بھین سپاہی لے کے واں کریا، میاں والے جا کے کیتا نے عیش آرام دا۔ مڑ علی امان سکی پتریر نال بشیر کبھار نوں پھد لیا، اوتھے کوئی نہ لگا زور درکھان دا۔ اس کبھار دا ولیوا لاہنے پتریر دے وچ ڈک لیا، کبھار ببڑیاں نے جا کیتا جھٹ ارمان دا۔ ہن مار سمیل نوں ٹبر دے کے دسایا، چمچا بنیا وتدا لعنت تے گدا کل جہان دا۔ پر مار سمیل جے کدی راٹھ ہوندا تے ٹبر دا لاہنا سمیلی جلو دے مچھ کولوں منگ لیندا۔ کوئی موتر خاص شیطان دا، پر جمدا مر جاندا مار سمیلا۔